اردا گرد تو آنے والوں کتاب و سنت دے پروانے ہو۔ آقا فرماندے نے جڑا بندہ اس بات نو پسند کردا ہے اللہ میری عمر بھی ودا دے، اللہ میرے رزق وچ برکتاں بھی پا دے، میرے پیغمبر نے فرمایا انہوں کی کرنا چاہیے فَلْيَسِرْ رَحِمَهُ، صلہ رحمی کرنا انہاں دا کم ہے۔ رب عمر اندر بھی برکت پائے گا، رب رزق اندر بھی برکتاں پائے گا۔ صلہ رحمی ہو کرے۔ لیکن المیہ ہے نا، ساڑھے اندر شیطان نے ایسا وار کیتا ہے اور خون دی طرح گردش کردہ نا، اے حضرت جی اے شریکے نو نپ کے ہی رکھنا ہے۔ جنہ نال صلہ رحمی کرن دا حکم سی، شیطان نے شریکے دا نام دے کے انہوں نے دور کر دیتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ یامر بالعدل والاحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ۔ وقال النبي صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه۔ وقال النبي صلى الله عليه وسلم من احب ان يبسط له في رزقه وينسى له في اثره فليصل رحمه او كما قال۔ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا، میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اوندا کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے تہاڈے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا تے۔ عزیز دوستو، بزرگو، بھائیو، پردے اندر سماعت کرنے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤ بہنوں، اللہ سبحانہ و تعالی دی عظیم ببرکت اعلی عرفہ لا ریب کتاب سورہ النحل دی ایک آیت مقدسہ تو صحباب دے سامنے تلاوت کی تھی، اور اس دے نال امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں دو احادیث تو صحباب دے سامنے پڑھیاں نے۔ میری دعا ہے کہ اللہ مالک العلام اس آیت دے تحت اور احادیث دے تحت مینوں حق اور سچ بیان کرن دی
پھر میرے سمیت جتنے احباب موجود ہو اللہ سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرما دے، مل کے کہہ دو آمین۔ ماہانہ پروگرام میں میرے برادر پروگرام دے حوالے بتلا رہے سن اور یہ تسلسل دے نال جاری و ساری ہے۔ میری دعا ہے کہ اس مرکزی جامعہ مسجد دی مکمل انتظامیہ جتنی ٹیم ہے، صرف انتظامیہ ہی نہیں بلکہ جتنے ذوق شوق دے نال سامعین آندے نے علماء دے بیان سنن واسطے، میں مسافر دی سب واسطے دعا ہے کہ اللہ یہ پروگرام فقط تیری رضا دے واسطے کروایا جا رہا ہے۔ جتنے موجود نے، جتنے بیٹھے نے، اللہ ساڈے ساریاں تے راضی ہو جا اور ساڈے ساریاں دے اپنی رحمت دے نال سارے گناہ ہی معاف فرما دے۔ احباب و حاضرین، ایک بہت بڑا المیہ ہے جو ساڈے معاشرے دے اندر بڑی تیزی دے نال پھیلدا جا رہا ہے، اور ایسا وہ نقص اور گناہ ہے کہ جن دی وجہ تو انسان دے اندر نفرتاں، قدورتاں، لڑائی جھگڑے، معاشرے دے اندر بڑے بڑے فسادات برپا ہوندے نے۔ معاشرے دا بگاڑ دا سبب بننے والا ایک بہت بڑا جو نقص ہے وہ ہے قطع تعلقی۔ کی ہے؟ قطع تعلقی، کہ انسان اپنے عزیز و اقارب، اپنے تعلق والیاں تو دور ہو جائے اور اس دی قدر نہ کرے جو قرآن حدیث نے قدر کرن دا حکم دیتا ہے۔ میرے بھائیوں، میرے دوستو، اللہ سبحانہ و تعالی دا قرآن ایک ایسی عظیم کتاب ہے کہ جو مکمل ضابطہ حیات ہے، اور اللہ دا بہت بڑا انعام ہے کہ جس خالق و مالک نے مینو تانو عظیم کتاب قرآن پاک عطا فرمایا ہے، کہ جس قرآن دے اندر جیون دے طریقے تے سلیقے موجود نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایسے ہی سلسلے اندر فرمایا، اے میری امت دے لوگو، جیڑا بندہ من کان یؤمن باللہ والیوم الآخر، جیڑا اللہ دی ذات تے ایمان رکھدا ہے نا، اللہ دی ذات تے اور یوم آخرت تے ایمان رکھدا ہے۔ معنی کیا ہے کہ اللہ دی ذات ایک ہے، سب دا خالق و مالک اللہ ہے، مشکل کشا اللہ ہے، حاجت روا اللہ ہے، ساری کائنات دا نظام چلانے والا کون؟ ذرا تسی بیدار ہو جانا، ایک اسی ماحول ایسا بنائیے۔ میں انشاءاللہ کوشش کرانگا قرآن بھی کثرت نال پڑھاں اور نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی کثرت نال پڑھاں، تے تسی میرا ساتھ دینا ہے تاکہ جاگدے رہنا ہے۔ جتھے حضور دا نام آئے تے درود پاک پڑھ دے جانا ہے، قرآن پڑھے آ جائے، سبحان اللہ پڑھو، اس دے فوائد نے۔ اور اے جو روحانی محفل ہے نا، تہاڈا بیٹھنا کوئی رہگاہ نہیں، اللہ دے فرشتیاں نے محفل نو گھیریا ہے۔ رب ایسی مجلس دا تذکرہ آسمان تے کر دے نے، اللہ سبحانہ و تعالی راضی ہوندے نے۔ اسے واسطے بیدار ہو کے بیٹھنا ہے، ہوشیار ہو کے بیٹھنا ہے، ایکٹیو ہو کے بیٹھنا ہے، اپنی اندر ایمانی حرارت پیدا کرنی ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا، جو بندہ اللہ تے ایمان رکھدا ہے، یہ بنیادی عقیدے دی بات ہے کہ ساری کائنات دا نظام چلانے والا کون؟ اللہ ہے، بھی کلا کہ جس دا ڈیرا عرش معلا۔ فرمایا جو اللہ تے ایمان رکھدا ہے اور یوم آخرت تے ایمان رکھدا ہے۔ معنی کیا ہے کہ ایک وقت آنے والا ہے، اے دنیا دے معاملات، زمین و آسمان دا نظام درم برم ہو جائے گا۔ یوم آخرت میدان محشر اللہ مالک العلام دا ہے، او عدالت لگ جائے گی، آخرت حساب میزان اور اسی طرح پل صراط تو گزرنا۔ اے یوم آخرت تے ایمان رکھدا ہے، اوندا اے عقیدہ نہیں مولوی جی اے جان مٹھا تے اگلا کنے ڈٹھا، اس طرح دے شرکیہ جملے نہیں بول دے۔ وہ اے جان دنیا اگلی زندگی دے مقابلے اندر کیا ہے؟ اے دنیا تے دھوکے تے فریب دا سامان ہے۔
اصل زندگی تے اگلی ہے میرے بھائی. بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. اللہ فرماندے نے تسی دنیا دی زندگی نو ترجیح دیندے ہو حالانکہ آخرت دی زندگی دنیا دے مقابلے اندر ہے بھی بہتر ہے اور اس نو بقا ہے. آپ نے فرمایا جو اللہ اور یوم آخرت تے ایمان رکھدا ہے انہوں کرنا کی چاہیے؟ فَلْيَسِرْ رَحِمَهُ. انہوں صلہ رحمی کرنی چاہیے، رشتہ داراں نو ملانا چاہیے، عزیز و اقارب نو ملانا چاہیے، انہاں نو دور نہیں کرنا چاہیے، انہاں دے حق ادا کرنے پہن گے. آؤ میں اللہ مالک العلام دا قرآن پڑھا پھر میں اپنی بات نو چلاواں. صلہ رحمی دے نا فوائد بھی بہت زیادہ نے. جو بندہ صلہ رحمی کردا ہے اللہ نے ثمرات رکھے نے، اللہ نے انعام رکھے نے دنیا اندر بھی آخرت نو بھی. پہلا فائدہ اس دا اے وے جو بندہ صلہ رحمی کردا ہے نا اللہ سبحانہ و تعالی اون دے رزق دے اندر برکتاں نازل فرما دیندا ہے. ہر بندہ چاہندا ہے کہ حضرت صاحب دعا کرو میرا کاروبار اندر برکت چل جائے، دکان نہیں چلدی، کاروبار نہیں چلدا. ہر بندہ چونکہ ساڈیاں دعاواں بھی اج کل یہ ہی نے نا مولوی جی کاروبار چلنا چاہیے. وہ صحابہ ہی سن جڑے دعاواں کردے سن کرواندے سن. سونیا دعا کر دیو جنت وچ تہاڈا ساتھ مل جائے، دعا کر دیو اللہ جنتاں عطا کر دے. ساڈیاں دعاواں بھی دنیا نو ہی طلب کرن واسطے نے. بل خیر جو چاہندا ہے نا اللہ سبحانہ و تعالی میرے تہاڈے مالو جان وچ برکتاں نازل فرما دے تو امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہوں صلہ رحمی کرنی چاہیے. اور اس دا فائدہ ہے وے اللہ رزق وچ برکت پا دے گا. میں بخاری دی روایت پڑھا پھر میں قرآن پڑھنا چاہنا. بخاری دے اندر آندا ہے حدیث قدسی. حدیث قدسی کس نو کہا جاندا ہے کہ عرش والا الہ ڈائریکٹ آمینہ دے لال علیہ السلام نال خطاب فردا ہے، وچ جبریل دا واسطہ نہیں. رب العالمین اپنے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نو فرماندے نے اے میرے پیارے پیغمبر میں رب نے اے صلہ رحمی نا اے رحم اللہ فرماندے نے میرا نام ہے رحمان، میں ہاں رحمان. اللہ فرماندے نے میں رحمان ہاں اور اپنے نام دے وچوں میں رحم نو نکالے ہے، یعنی صلہ رحمی اپنے نام دے وچوں میں رحم نو نکالے ہے. آگے اللہ فرماندے نے محبوب وم وصلکی من وصلکی وصلتہ ومن قطعتی قطعتہ. محبوب سونیا اپنی امت نو کہہ دو جڑا صلہ رحمی کردا رہے گا ایندا خیال رکھے گا ایندا دھیان رکھے گا میں رب نو ملاواں گا، میں رب نو جوڑاں گا، میں رب اون دی زندگی اچھی بناواں گا. ومن قطعتی قطعتہ جڑا بندہ صلہ رحمی نہیں نہ کرے گا میں رب پاش پاش کر دیاں گا. اللہ اکبر، میں اس نو توڑ دیاں گا. رب رحمان اور صلہ رحمی اللہ نے اپنے نام دے وچوں نکالیا. قرآن کہہ رہے ہیں نا فرمایا الرحمن الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تكسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأصل والريحان فبأي آلاء ربكما تكذبان. رب رحمان تے اپنے نام وچوں صلہ رحمی نو نکالیا ہے تے جو اس دا دھیان رکھے گا ملے گا کی. جو حدیث پاک میں پڑھی ہے مسلم دے اندروں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے من احب ایبسط لہو فی رزقہی وینسا لہو فی اثرہی فلیسر رحمہ. اے میری امت دے لوگو جڑا بندہ اس بات
नू पसंद करदा है। रहविंड दी सरजमीन ते रहने वालों, इर्दा गिरद तो आने वालों, किताबो सुन्नत दे परवाने हो। आका फरमांदे ने जेड़ा बंदा इस बात नू पसंद करदा है, अल्लाह मेरी उम्र भी वधा दे, अल्लाह मेरे रिज़्क विच बरकतां भी पा दे। मेरे पैगंबर ने फरमाया ओनू की करना चाहिए? फल यसिर रहीमहू, सिला रहमी करना उन्हां दा काम है। रब उमर अंदर भी बरकत पाएगा, रब रिज़्क अंदर भी बरकतां पाएगा। सिला रहमी हो करे। लेकिन अलमिया है ना, साढ़े अंदर शैतान ने ऐसा वार किया है और खून की तरह गर्दश करदा ना, ए हजरत जी ए शरीके नू नप के ही रखना है। जिन्हां नाल सिला रहमी करन दा हुक्म सी, शैतान ने शरीके दा नाम दे के उन्होंने दूर कर दिता है। अब वेखो वरना कई हालात ऐसे, मौलवी जी चाचे ताए मामिया दे इन्हां नू नप के रखना है, ये साडे मुकाबले अंदर नहीं आने चाहिए। और मेरे भाईओ शरीके वाला लफज कितों खतरनाक ले आंदा है। और जिन्हां नाल कराबतदारी, जिन्हां नाल मुहब्बत दा हुक्म सी, जिन्हां नाल प्यार दा हुक्म सी, जिन्हां नाल सिला रहमी दा हुक्म सी, शैतान ने ऐसा वार कीता, ऐसा वार मुसलमानां ते कि शरीके दा नाम लैके असी नपने आ, गैरां नू नवाजांगे, अपने दूर किया जा रहा है। फिर मौलवी जी कोई रिज़्क च बरकत नहीं होती, बरकत घटा होए जो किताबो सुन्नत असी अमल ही नहीं करना। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने तो आज तो 1450 साल कबल फरमा दिता है, जेड़ा सिला रहमी करेगा रब उमर अंदर भी बरकतां पाएगा, रब्बुल आलमीन रिज़्क अंदर भी बरकतां पाएगा। चलो मैं अबू दाऊद सहीब ने हिब्बान दी एक होर रवायत पढ़ा, सिला रहमी दा फायदा पहला एवे अल्लाह रिज़्क अंदर बरकतां पांदे जे। आका फरमांदे ने तअल्लमू मिन अनसाबिकुम मा तसिलून, ऐ मेरे सहाबा, ऐ मेरी उम्मत दे लोगो, आका फरमांदे ने अपने रिश्तेदार तलाश करया करो, अपने रिश्तेदारां नू तलाश करो। माना किए अहलम व सहलम मरहबा, माना किए आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अपने रिश्तेदारां नू चेक करो। ऐ मैं जरा तुहानू तरीका दसा, दाद के अंदर भी वेखो मेरे माड़े रिश्तेदार कौन ने, नानके अंदर भी देखो मेरे माड़े रिश्तेदार कौन ने। रहविंड वालिया कदी अपने अब्बा जान कोलो बह जा, अगर तेरे बुजुर्ग हयात ने उन्हां कोलों बह जा, बह के उन्हां कोलों सवाल कर, अब्बू जी मेरे दाद के अंदरों मेरे केड़े केड़े रिश्तेदार ने और उन्हां विचों माड़े कौन ने, एक लिस्ट बना ला। फिर अपनी अम्मा जान कोल बह जाया कर, अम्मी जी मैनू दसे आ जाए मेरे नानकियां विचों मेरे रिश्तेदार कौन कौन ने। फिर इन्हां दी लिस्ट बना, इन्हां दरों जेड़े माड़े ने इन्हां दा नाम लिख। अल्लाह ने जिन्नी तेनू इस्तात दी है, अल्लाह ने अगर तेनू दुनिया दा मालो ज़र अता फरमाया है, इन्हां नाल मुहब्बत कर, इन्हां नाल तावन कर, मिलेगा की इनाम किए समर किए। मेरे तुहाडे मुस्तफा ने फरमाया तअल्लमू मिन अनसाबिकुम, और लोगों अपने रिश्तेदारां नू तलाश करो, इन्हां दा मालूम करो, इन्हां नू तलाश करो। जेड़े माड़े रिश्तेदार ने इन्हां नाल तावन कर, आम बाकी रिश्तेदारां नाल मुहब्बत कर, सिला रहमी कर। मेरे आका फरमांदे ने एक काम करना मेरे उम्मतियों तुहाडा काम है, रब रिज़्क अंदर भी बरकतां पा देगा, रब उमर अंदर भी बरकतां पा देगा। रब रिज़्क भी वधाएगा, अल्लाह उमर भी वधाएगा, शरत वे कि सिला रहमी करनी पैगी। लेकिन एक काम बड़ा औखा है, कईयां नू असीं वेखिआ बगानियां नाल यारियां ने, बगानियां दे नाल कुरबतां ने, अपनियां नाल सलाम लैण वास्ते भी तैयार नहीं है जी। नहीं नहीं मौलवी जी मेरा स्टेटस ही नहीं। रिश्ते दा नाते जो रिश्ते लैन देन दी वारी है, अपने रिश्तेदारां नू दूर किया जाता है, फरामोश किया जाता है। क्या दीन ऐ सानू सबक दे रहा है? इस अंदर कोई शक नहीं, रिश्ता करना चाहिए और दीन की बुनियाद पे करना चाहिए। अगर तेरे रिश्तेदार अंदरों कोई बेटी अच्छी है, दीनदार है, तरजीह दे अपने रिश्तेदारां नू। और मेरे भाइयों लेकिन अलमिया एवे शैतान ने ऐसा वार किया है, अपने रिश्तेदारां नू दूर किया जा रहा है, कराबत वालियां नू दूर करके इन्हां अंदर जुदाइयां पाइयां जा रही हैं, जिंदी वजह तो साडे रिज़्क अंदर वो बरकत नहीं जो बरकतां होनियां चाहिए सी। अगर बरकत चाहते हो, अगर अमन चाहते हो, अगर सुकून चाहते
چاہتے ہو؟ اگر چاہتے ہو اللہ صحت ایمان والی زندگی عطا فرمائے پھر صلہ رحمی کرنی پائے گی۔ پہلا فائدہ اللہ رزق اندر بھی برکت پاندا ہے تے اللہ عمر بھی وداندا ہے۔ تے دوسرا فائدہ جڑا بندہ صلہ رحمی کردا ہے نا، صلہ رحمی کردا ہے، امام کائنات علیہ السلام نے فرمایا رب جنت عطا کردا ہے۔ سبحان اللہ۔ اچھا مینوں یہ دسو، مومن مسلمان دنیا اندر اللہ نے انہاں نو بھیجیا ہے، میرا تہاڈا دنیا اندر آن دا مقصد ہے ساڈا ٹارگٹ ہدف اللہ دی جنت ہے کہ جنت ملنی چاہیے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ نے دنیا اندر بھیجیا ہی اس وجہ تو ہے کہ جنت مل جائے اور اللہ دی بندگی کرنی ہے، بندگی کرن تو بعد پھر رب جنتاں عطا کردا ہے۔ میں کوشش کراں گا کوئی گلاں سمجھاواں بھی انشاءاللہ العزیز۔ اللہ سبحانہ و تعالی مینوں بھی عمل دی توفیق دے اور جتنے آئے ہو اللہ مالک العلام سب نو عمل کرن دی توفیق عطا فرما دے، سب کہہ دو آمین۔ دوسرا فائدہ جو بندہ صلہ رحمی کردا ہے اللہ سبحانہ و تعالی جنت عطا کردا ہے۔ حدیث میں بخاری اندروں پڑھ لگا، امام کائنات علیہ السلام دے صحابی حضرت ابو ایوب انصاری سب کہہ دو رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، ایک آن والا پروانہ نبی علیہ السلام کو آیا، آ کے سوال کردا ہے۔ ہن ریونڈ والو ساڈے بھی سوال چیک کرو، صحابہ دے بھی سوال چیک کرو۔ آیا ہے پروانہ، آ کے آندا ہے، توجہ ہے ماشاءاللہ، ہاتھ چکو جنہ دی توجہ ہے ماشاءاللہ، اے توجہ کرنی مکمل ماشاءاللہ، اللہ سب دانا قبول فرمائے۔ نبی علیہ السلام کو پروانہ آیا، آندا محبوبہ ایسا عمل دسو، ایسا عمل دسو جس تے میں پریکٹیکل کراں تے سیدھا رب دی جنت وچ چلا جاواں۔ سبحان اللہ، ایسا کام دسو جو میں کراں تے اللہ دی جنت چلا جاں۔ نبی علیہ السلام نے 4 باتاں بیان فرمائیاں، کنیاں؟ 4 باتاں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ آ کے سوال کردا، سونیا ایسا عمل دس دیو کہ میں اللہ دی جنت چلا جاواں۔ میرے تواڈے مصطفیٰ علیہ السلام نے پہلے نمبر تے فرمایا انت عبد اللہ ولا تشرکوا به شیئا وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصل الرحم۔ آقا فرماندے نے آن والےاں پہلے نمبر تے عبادت اللہ دی کرنی ہے، بندگی اللہ دی کرنی ہے، پوجا اللہ دی کرنی ہے، اے جبی جھکانی ہے تے اللہ مالک العلام دے آگے جھکانی ہے۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ آقا فرماندے نے عبادت اللہ دی کرنی ہے، بندگی اللہ دی کرنی ہے، چونکہ اے مسئلہ بڑا اہم ہے عقیدے والا۔ اگر عقیدہ اچھا ہے تے قیامت نو نتیجہ اچھا ہے، اگر عقیدہ اچھا نہیں تے نتیجہ اچھا نہیں۔ اللہ مالک العلام دی پہچان کیجئے، رب دی معرفت کیجئے۔ آقا فرماندے نے انت عبد اللہ ولا تشرکوا به شیئا، اللہ دی بندگی کرنی ہے، رب نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ اللہ اکبر کبیرہ۔ چلو میں جاندیاں محبت دی گل بھی کر جاواں۔ اللہ ہی اللہ کریے تاں گل بن دیے، کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیے۔ اللہ ہی اللہ، اللہ ہی اللہ، اللہ ہی اللہ کریے تاں گل بن دیے، کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیے۔ اللہ خالق و مالک کل جہانا دا، کوئی نہیں اندر شامل اس دیاں شانا دا، کوئی نہیں اندر شامل اس دیاں شانا دا۔ ہر پل اس تو ڈریے تاں گل بن دیے، کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیے۔ اللہ ہی اللہ کریے تاں گل بن دیے، کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیے۔
اللہ سب دیاں مشکلاں حل کردا اے سب دیاں خالی جولیاں اللہ بھردا اے سر سجدے وچ تریے تاں گل بندی اے کلمہ حق دا پڑھیے تاں گل بندی اے ساڈا مرشد کامل کملی والا اے جس دا رتبہ سارے جگ تو آلہ اے نبی علیہ السلام دا اللہ پاک نے کوئی ثانی بنایا اب بولو آپ دی عظمت شان دا مقابلہ نہیں اے محبت میری جماعت دی ساڈا مرشد کامل کملی والا اے جس دا رتبہ سارے جگ تو آلہ اے جس دا رتبہ سارے جگ تو آلہ اے دامن اس دا پھڑیے تا گل بن دی دامن اس دا پڑھیے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے اللہ ہی اللہ اللہ ہی اللہ اللہ ہی اللہ کریے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے نبی علیہ السلام نے فرمایا پہلا کام کرنا عبادت اللہ دی تے رب نال کسے نو شریک نہیں ٹھہرانا اللہ اس عقیدے تے زندہ رکھے تے اس عقیدے تے اللہ موت نصیب فرمائے دوسرا کام آقا فرماندے نے وَتُقِيمَ الصَّلَاةَ نماز کرنے نال پڑھنی ہے 5 وقت دی نماز پابندی نال ادا کرنی ہے وَتُؤْتِ الزَّكَاةَ اگر کسے دا مال زکات دے نصاب نو پہنچ جائے زکات ادا کرنی ہے تے چوتھا کام میرے آقا فرماندے نے وَتَصِلُ الرَّحِمَ اے آن والیا اگر چاہنے اللہ جنتاں عطا کر دے اگر چاہنے اللہ جنت دا مالک بنا دے صلہ رحمی کرنی ہے صلہ رحمی کرنا تہاڈا کام میں رب جنتاں عطا فرما دے گا سبحان اللہ صلہ رحمی دا دوجا فائدہ اللہ جنت عطا کردا ہے ایک اور دلیل میں تانوں دے دواں حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اسلام تو پہلے یہودیاں دے عالم نے اور انہاں دا تورات تے وی عبور ہے انجیل تے وی عبور ہے انہاں نو پتہ چلیا کہ مسلماناں دا نبی اے مکہ مکرمہ چھوڑ کے یثرب ول آ رہے نے مدینہ منورہ ول آ رہے نے اللہ اکبر کبیرہ عبداللہ بن سلام بھی آیا ہے تاکہ میں اس نبی نو دیکھا میں پڑھیا لکھیا ہاں اگر اس نبی دی گل مینوں چنگی لگی میں کلمہ پڑھاں گا اس پیغمبر دا غلام تے مرید بن جاواں گا سنیا جے محبت دے نال میرے ویرو عبداللہ بن سلام آیا ہے ہن پہلی ملاقات ہون لگی ہے دل لگا کے سنیا جے میرا تہاڈا پیر و مرشد جس پیغمبر دی ذات بھی آلہ بات بھی آلہ جس پیغمبر دا حسب بھی آلہ تے نسب بھی آلہ سبحان اللہ امام کائنات صلی اللہ علیہ وسلم مدینہ پاک آئے نے ادھر عبداللہ بن سلام بھی آ جاندے نے تے آ کر کے جدو انہاں نقشہ ویکھے ہے میرے تواڈے مصطفی صحابہ دی جماعت دے درمیان اندر بیٹھے نے اردا گرد صحابہ دا جمگٹا درمیان اندر امام کائنات دی ذات پاک ہے اور منظر کتنا پیارا انجی لگدا ہے ستاریاں دے وچ چن پیا چمکدا ہے ستاریاں دے وچ سورج پیا دمکدا ہے سبحان اللہ عبداللہ بن سلام آندا ہے جدو میں سونے پیغمبر علیہ السلام کول آیا پہلی نظر ویکھیے امام کائنات دے مکھڑا پاک تے میریاں پہلیاں نظراں پیاں نے تے فوراً میرے دل اندر خیال آیا میری زبان اندر جملے جاری ہو گئے عرفت ان وجهه ليس بوجه کذاب عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ فرماندے نے میریاں پہلیاں نظراں امام کائنات دے مکڑا پاک تے پیاں نے آپ دے چہرہ پاک تے پیاں نے تے میرے دل اندر خیال آیا تے زبان اندر اے الفاظ نکلے ایڈا سونا چہرے والا ایڈا خوبصورت چہرے والا کدا بھی جھوٹا نہیں ہو سکتا ایڈا سونا چہرے والا جھوٹا کدی
نہیں ہو سکتا۔ اور ریونڈ والے اس محبوب دے اسی امتیاں جس نبی دا مکھڑا پاک ویکھ کے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے ہیں۔ نبی علیہ السلام دے چہرے پاک نو ویکھے ہے تے آندے نے ایڈا پیارا چہرے والا کدی بھی غلط بیانی نہیں کر سکدا۔ قرآن نے بھی وہ نقشہ بیان کیتا ہے، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ قرآن نے گوائیاں دیتیاں نے میرا تہاڈا نبی صلی اللہ علیہ وسلم بڑے حسین بن کے آئے، بڑے اعلیٰ بن کے آئے۔ چلو میں بابا جی علی محمد شمشام رحمہ اللہ دی او گل سنا دیاں۔ بابا جی نے اپنی محبت دا کیمرہ ماریا، واہ بابا جی اللہ تہاڈی قبر روشن فرمائے، کیا محبت تے کمال کر دیتی ہے۔ قد کاٹ سونا تے بندر بناوٹ ہے، ختم ہو گئی سونے اتوں سجاوٹ ہے، کسے ماں نے ایخو جہا نہیں جے جنیا، جویں چاہیا مرضی مطابق ہے بنیا، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا، حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ اللہ اکبر، ہوئے ہوئے اللہ اکبر، مصطفیٰ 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 زندہ باد زندہ باد۔ اچھا میں ایک گل کراں، میں بزرگاں دا جذبہ ویکھ کے حیران رہ گیا کہ بزرگاں دا جذبہ دیکھو، انہوں نے اللہ دی توحید دا نعرہ لگایا، صحابہ دی عظمت، نبی علیہ السلام دی شان دا نعرہ لگایا ہے۔ بزرگ ایکٹیو نے، لیکن میرے سامنے زیادہ نوجوان بیٹھے نے، تسی جوانی جی بڈھے ہو گئے ہو، کملے ہو، اور یار اپنے اندر ایمانی حرارت پیدا کرو۔ اور لوگ ڈھولاں دی تھاپ تے نچدے پھردے نے تے واہ واہ تے ہو کردے پینے، اور تسی اللہ دے قرآن سن کے خوش نہیں ہوندے، پیغمبر دا فرمان سن کے خوش نہیں ہوندے۔ اپنے اندر ایمانی حرارت پیدا کرو۔ اور جڑا مومن ہوندا ہے اور نہ روحانی طور تے کمزور ہوندا ہے نہ جسمانی طور تے کمزور ہوندا ہے، ایکٹیو ہو جاؤ۔ میں جڑی گل کرنا چاہنا وا اے تے بابا جی دیاں محبتاں۔ چلو میں ایک پروانے جناب جابر رضی اللہ تعالی عنہ دی گل سنا دیواں۔ آندے نے سونے پیغمبر علیہ السلام دا جدوں میں موازنہ کیتا، اللہ اکبر کبیرہ، اے 14ویں رات دا چن پیا چمکدا ہے۔ مینوں محترم میرے بھائی شیخ آصف پہلوان صاحب کہہ رہے سن اے شان نبی علیہ السلام دی عظمت بھی سنایا جے، لیکن میں اپنے موضوع تے رہنا چاہنا۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے 14ویں رات دا چن اپنی جوبن دے اندر امام کائنات نے اپنے جسم پاک کے دھاری دار چادر لئی ہے، آپ دا چہرہ پاک ننگائے۔ میرے دل اندر خیال آیا اج میں ذرا چیک تا کراں، موازنہ تے کراں، آسمان دا چن سونا ہے یا آمینہ دا لال سونا ہے؟ سبحان اللہ سبحان اللہ۔ ایک نظر امام کائنات والے، دوجی نظر آسمان دے 14ویں رات دا چن اپنی جو بندے اندر، کدی چن وال ویکھ رہنے کتے امام کائنات وال ویکھ رہنے، بالآخر اے جابر کس نتیجے تے پہنچے ہو؟ جناب جابر نے اپنی محبت دا کیمرہ ماریا، آندے نے اے جابر کیڑے پاسے لگ گئے ہو؟ آسمان دے چن تو کئی گنا زیادہ میرے مصطفیٰ حسین نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ روایت کرندہ ہے جابر سہارا، میں ایک راتی ڈٹا محمد پیارا، چنو 14ویں سی تے کوئی ستارہ، میں دوواں نو ویکھاں دوبارہ، میں دوواں نو ویکھاں دوبارہ، اللہ دی قسم چن مدم نظری آیا، پر محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ الصلوۃ والسلام نو نا جناب عبداللہ بن سلام نے دیکھا، بھلے دے نا آپ دا چہرہ پاک ویکھیا، بھلیا جے نا تے ایڈے سونے چہرے والے فرماندے نے ایڈا سونا چہرے والا کدی جھوٹا نہیں ہو سکدا۔ جناب عبداللہ بن سلام فرماندے نے محبوب دا چہرہ ویکھیا، میرے دل اندر اسلام دی محبت آ گئی۔ اللہ اکبر، کلمہ پڑھیا مسلمان ہو گئے۔
حضور دے غلام ہو گئے. تے پھر آندے نے نبی علیہ السلام نے جڑا پہلا واز، پہلا خطبہ، پہلی تقریر، پہلا درس مدینہ پاک اندر نبی علیہ السلام نے جو دیتا ہے، آقا فرماندے نے ایوہ الناس، اے لوگو افشوا السلام وطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام. نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ، اے دنیا کائنات دے لوگو سلام نو عام کر دیو، جنہاں نو جان دیو انہاں نو بھی السلام علیکم کہیا کرو، جنہاں نو نہیں جان دے انہاں نو بھی سلام کہیا کرو. وطعموا الطعام، ایک دوجے دیاں دعوتاں کریا کرو. رب محبتاں بڑھاندا ہے، رب رزق اندر برکتاں پاندا ہے. وصلوا الارحام، صلہ رحمی کر دے رہے آجے، رشتہ داراں نو دور نہیں کرنا، انہاں نال محبتاں کرنیاں نے. مسلماناں نو دور نہیں کرنا، نفرتاں پیدا نہیں کرنیاں، قدورتاں پیدا نہیں کرنیاں. وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام. جدو لوگ راتاں نو ستے ہون اور ریونڈ والے کدی اٹھ کے رات دا قیام بھی کریا کر. اس اندر بڑیاں بہاراں مینوں بابا جی یا خان رحمہ اللہ یاد آئے، جنہاں نے بڑا لمبا عرصہ مؤذن اذاناں کہندے رہتے، رات دا قیام کردے رہے. اور اس مسجد دے سرپرست پچھلے دن اندر وفات پا گئے، اللہ قبر منور فرما دے. حضرات رات دا قیام بھی کریا کرو، میرے پیغمبر نے فرمایا رات دا قیام بھی کریا کرو. قرآن گواہیاں دے رہے ہیں دوستو بزرگو. اللہ مالک العلام دا قرآن ہے، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. جڑے اللہ والے نے ساری رات ستے ہی نہیں رہندے اور راتاں نو اٹھ کے قیام بھی کردے نے اور رات دی نماز دی لذت بھی حاصل کردے نے. اور یاد رکھو اے میری تجربے والی بات ہے، خدا دی قسم رب کو لینا ہے نا. اس اجتماع اندر بہت بڑا اجتماع ہے، ماما بہنا خواتین بھی موجود ہون گیاں، کوئی بے اولادہ ہے، کوئی پریشان ہے، کوئی دکھی ہے، کوئی مقروض ہے. اور رات تہجد ٹائم اٹھ اور زیادہ نہیں پڑھ سکتا، 2 رکعتاں پڑھ لے، تنہائی اندر بہ جا، علیحدگی اندر بہ جا، اپنے رب نال لاڈ نال گلاں کر، پیار نال گلاں کر، رو رو کے اپنے رب نو پکار. اس وقت اور ٹائم اتنا آل ہے، اللہ آسمانے دنیا تے آ جاندے نے. پہلے آسمان تے، آسمانے دنیا تے آ کے رب اپنے بندے دے قریب ہو کے کہندے نے او بندیا، او میرے بندے منگی تو جا تا میں رب کردا جانا. اچھا میں کئی دفعہ حیران ہونا بندہ کتنا بے وفا ہے. دین والا آوازاں لگا رہا ہے، رب دین والا یہ یار تونا ہی لاؤ پتا تے چلے اتھے ہی ہو. اللہ دین والا ہے نا، اور ساڈا خالق دین والا ہے، رب عطا کرنے والا. دین والا آوازاں لگا رہے ہے، لین والے غفلت دی نیند ستے نے، بے فکرے، کوئی ٹینشن نہیں. لین والے تیار نہیں، دین والا آوازاں لگا رہے ہیں. کدی آ تہجد دے ٹائم والذین یبیتون لربہم سجدا وقیاما. میرے آقا فرماندے نے رات دا قیام بھی کریا کرو، صلہ رحمی بھی کریا کرو. ملے گا کی؟ آقا علیہ السلام نے فرمایا تدخل الجنت بسلام. 4 کم کرنا تہاڈا کم میں، عرش والا رب سلامتی نال جنت دے داخلے عطا کر دے گا. صلہ رحمی کرو. دوجا فائدہ ہے وے اللہ جنت عطا کر دینے، رب جنت عطا کر دینے نے. اے گلاں دسیاں میرے تواڈے مصطفیٰ نے. سبحان اللہ سبحان اللہ. میرے پیغمبر نے اپنی امت دی خیر خائی واسطے کیا پیارے اسلوب تے انداز اپنائے. اور میری امت دے لوگوں صلہ رحمی کرنا تواڈا کم ہے، رب العالمین جنتاں عطا کر دے گا. اور میرے پیغمبر دنیا اندر آئے نے، امام
कायनात दी जिंदगी पाक जरा देखो ना, ए जेड़े मक्के वाले ने रहविंड वाले आ, ए जरा सुनना मुहब्बत दियां गल्लां। मेरे पैगंबर दा कसूर की है? एक रब दी तरफ बुलाने वाले मेरे पैगंबर ने अपने रिश्तेदारां नो, ए मक्के दे कुरैशियां नो, अपने नु ते अपने बेगानियां नु कहा है, और दुनिया दे लोगो कूलू ला इलाहा इल्लल्लाह तुफलिहून, एक अल्लाह दी बंदगी कर लो, मैनू अल्लाह ने सच्चा नबी बना के भेजे है। अपने भी दुश्मन बेगाने भी दुश्मन, दुश्मनियां वधदियां गईयां मेरे पैगंबर सलाम नो, ए कल्बी भी तकलीफां देने वाले, जिस्मानी भी तकलीफां देने वाले मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नो बिल आखिर हिजरत दे वास्ते मजबूर कर दिता। आसमान तो अल्लाह ने आर्डर अता फरमा दिता है, सोने मक्का छोड़ो, यसरब जेड़ा मदीना पाक वाल चले जाओ। कुरान ने नक्शा बयान किया है, वा इज़ियम करो बिकल्लज़ीन कफरू लियुस्बितूका औ युखरिजूका औ यक़्तुलूका व यमकुरून व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। नबी अली सलाम ने मक्का छोड़े है, मदीना पाक दे वल आ गए ने। मैं अपना मौजू बयान जो करना चाहना, मदीने पाक आ गए, नबी अली सलाम ने अपना मस्कन मदीना बना लिया है। वक्त गुजरता गया, दिन गुजरते गए, अयाम गुजरते गए, बिल आखिर एक वेला आया, समामा बिन आसाल जेड़ा पैगंबर दा दुश्मन है, इन्हां ने सोने पैगंबर दा अखलाक वेखे है, आप दा किरदार देखे है, कलमा पढ़िया, इमामे कायनात दा गुलाम बन जाता है, नबी अली सलाम दा उम्मती बन जाता है। ते जिदों समामा नू पता चलिया कि ए मक्के वाले इन्हां ने मेरे सोने पैगंबर नो, मेरे पीरो मुर्शद नो मक्के कड्डन ते मजबूर कर दिता है। हुण ए यमामा दे अंदर ए अपने इलाके दा सरदार ते चौधरी है, ते मक्के वालियां दा अनाज ते गल्ला इन्हां दे रस्ते ही गुजरदा है। समामा बिन असाल ने ऐलान कर दिता है, ओ यमामा अंदर रहने वाले हो, ए जेड़े मक्के दे मुशरक ने, इन्हां दा अनाज साडे रस्तियों नहीं गुजरना चाहिदा, बंद कर दियो इन्हां दा अनाज जेड़े सोने पैगंबर नू तकलीफां देंदे रहे। असी उस नबी दे उम्मती हां, असी उस पैगंबर दे गुलाम हां, मैं इन्हां दा अनाज नहीं जान देवांगा। इन्हां ने तकलीफ दीती है इमामे कायनात नो सल्लल्लाहु अलैहि वसल्लम, और सोने ओ सुनिया जे नजरा दिल लगा के बिल आखिर गल्ला ते अनाज ए रस्ते बंद हो जांदे ने। और असी अज दुनिया दे अंदर और रस्ते बंद करने शख्स रस्ते बंद कर रहे हैं, एक शख्स दी वजह तो समामा ने रस्ता बंद किया है, मुहम्मद दी वजह तो सल्लल्लाहु अलैहि वसल्लम। असी मुल्क दी खराबी दा बाइस बनने आ। समामा बिन असाल ने रस्सा बंद किया है नबी दी मोहब्बत दे अंदर, अल्लाहु अकबर कबीरा। बिल आखिर मक्के दे अंदर कैद पै जांदा है, गल्ला ते अनाज जा नहीं रहा, मुल्के शाम ते यमन दी तरफ आने वाले सारे रस्ते बंद कर दिते ने, मक्के अंदर कैद पै जांदा है। बिल आखिर ए मक्के वाले ए मुर्दार खान ते मजबूर हो गए, हड्डियां खान ते मजबूर हो गए, ए आपस अंदर बह जांदे ने। जिदों इन्हां नूं पता चलिया ओ ते समामा है ना जेड़ा यमामा दा चौधरी है ते नबी दा गुलाम बन गया है, पैगंबर दी मोहब्बत दी वजह तो इन्हां ने साडा गल्ला ते अनाज रोक लिया है। अबू सुफियान ते और सारे बह जांदे ने, बह के मशवरा करदे ने किवें होए असी नबी अली सलाम अगे गुजारिशां करिए, उथे जाइए ना ते सोने नबी अगे गुजारिशां करिए, सोने मक्के दे अंदर कैद पै गया है, साडे बच्चे ते नौजवान है, साडियां औरतां भुख दी वजह तो मरन लग पईयां। अल्लाहु अकबर कबीरा। ते अबू सुफियान बड़ा सियाना सी, वो आंदा है केड़ा मुंह लैके जाओगे, आप तो असी कढ़िया सरकार नूं, किहड़ियां ने जिहड़ियां तकलीफां नबी अली सलाम नूं नहीं दित्तियां, ते हुण केड़ा मुंह लैके जाइए, असी ते कढ़िया। इंज करो हुण अगली गल सुनिया जे, साडे ते दिल पत्थर हो गए ना, और मैं ते पत्थर भी रहविंड वाले वो वेखे ने जिहड़े अल्लाह दी डर दी वजह तो फट जांदे ने। कई ऐसे इंसान जिन्हां दे दिल पत्थरां तो भी सख्त ने, मर जाएंगे लेकिन रिश्तेदारां नूं ना माफ करनगे ना माफी मंग। ना मौलवी जी जीना मरना मुक गया, बस बड़ा चौधरी बने तू, मुक गया मौलवी जी, बस किताब ही फाड़ दी, हुण नहीं बुलाना।
نبی علیہ الصلوۃ والسلام ہوں ابو سفیان آتا انج کرو جائیے نا انج کریے آپ لکھیے خط لکھ کے بھیج دئیے تے اگلی گل سنو کافراں نوں بھی پتہ ہے خط لکھیے خط لکھ کے بھیجیے تے سانوں ایڈا یقین ہے ساڈا بھتیجا ہے دل دا بڑا نرم ہے معاف کر دے گا اللہ خط لکھ دیتا نبی علیہ السلام تک پہنچیا جدو خط پڑھیا نا تے رشتے دار بھوک دی وجہ تو پریشان تے نڈال نبی علیہ السلام دی اکھاں چوں آنسو آ گئے آپ نے خط پھر سماما نو لکھیا اپنے غلام تے مرید نو لکھیا تے خط دے اندر کیا سماما ہے تے واقعی میرے دشمن نے کیتی تے میرے نال بھیڑی ہے لیکن سماما ہے تے میرے دادکے نے نا اللہ اکبر سماما اناج جان دے ہے میرے دادے نے میں انہاں نوں بھکھا نہیں ویکھ سکدا نبی علیہ السلام نے اپنے رشتے دار جڑے غیر مسلم نے انہاں نال سہرا میرا صلہ رحمی کیتی ہے ساڈے رشتے دار گھر دے نال چار دیواری اسی بلان واسطے تیار نہیں اور بھائی یہ درس دروس کروان دا مقصد کی ہے ساڈے اندر نرمی آئے اسی شریعت والا آئیے نبی علیہ السلام نے فرمایا سماما اناج جان دے ہو ہے تے میرے رشتے دار نے میں انہاں نوں بھکھیا پیاسیا نہیں ویکھ سکدا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صلہ رحمی کر کے دکھائی ہے قرآن اس وجہ تو کہہ رہا ہے ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون نبی علیہ السلام دی زندگی پاک ویکھو آپ نے صلہ رحمی کر کے دکھائی ہے آگے آسو نہ کملی دی جم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے گودی چکیا حلیمان سرکار نو شیخ صاحب تہاڈا بیان آ گیا گودی چکیا حلیمان سرکار نو نازاں والے کھڑے ویکھ دے رہ گئے آگے آسو نہ کملی دی جم مار کے چندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے نہ مکڑے دا تل ویکھ دے اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے کو جیانو سی گل لایا ساڈے نبی کالیاں نو سی گل لایا ساڈے نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے آگے آسو نہ کملی دی جم مار کے چندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی جتے بہ گئی سواری سی محبوب دی جتے بہ گئی سواری سی محبوب دی ماڑے آندا پرونا ہے ساڈا نبی توجہ ماڑے آندا پرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے آگے آسو نہ کملی دی جم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے دنیا اندر آئے امن دا پیغام لے کے آئے محبت دا پیغام لے کے آئے ملان واسطے آئے اسی جدائیاں پا رہے ہیں جدائیاں تے جڑا صلہ رحمی کرے گا نہیں تیسرا نقصان کیا ہے
نہیں کردا چودھری ہاں میں بھائی میں نہیں ملنا چاہتا نقصان کیا ہے بخاری دی روایت نبی علیہ السلام نے دو ٹوک لفظ اندر فرمایا مینوں اے دسو ہر مسلمان دا ایمان ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو فرما دیتا ہے حق فرما دیتا ہے کائنات دا نظام درم برم ہو سکتا ہے میرے مصطفیٰ دی بات اندر شک کیتا جا سکتا ذرا زبان اندر بولنا شک کیتا جا سکتا نہیں آپ علیہ السلام نے بخاری دی روایت ہے یہ سن کے بھی جی اگر ساڑھے دل نرم نہیں نہ ہوندے تو پھر میرے بھائیو اپنا محاسبہ کرو اسی بہت بڑے خطا تے ہیں امام کائنات علیہ السلام نے فرمایا جڑا بندہ صلہ رحمی نہیں کرے گا نقصان کیے جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی آقا فرماندے نے لا يدخل الجنت قاطعن اے میری امت دے لوگو جڑا بندہ قطع تعلق اختیار کردا ہے رشتہ داراں نال اچھا سلوک نہیں کردا اے مسلماناں نال پیار نہیں کردا اچھا سلوک نہیں کردا آقا فرماندے نے او کدی بھی اللہ دی جنت وچ نہیں جائے گا اللہ میری اچھا مینوں تیریاں نمازاں کی کرن گیاں کئی حاجی پہلی نمازاں چ پڑھ دے نے کریے کہ پہلی نماز وچ پہلی صف وچ نماز پڑھاں گے اذاناں کواں گے مولوی جی اللہ دا شکر ہے تہجد پڑھنے ہاں تے سکا بھرا ایندے تو تنگ تیری تہجد دا کی فائدہ ہے مولوی جی نماز الحمدللہ جماعت نال پڑھی دی دل وچ کوڑ لے کے پھرنا پہ تیری نماز دا اچھا دین اسلام صرف نماز روزے دا نام ہے دین اسلام ایک مکمل ضابطہ حیات ہے اس دے اندر اخلاقیات بھی موجود ہے اس دے اندر صلہ رحمی بھی موجود ہے ایک ہی میٹھا میٹھا پپ کڑوا کڑوا تو مطلب دا دین لینے گونگلو دو چار نمبری نہ میرے بھائی دین اندر پورے دے پورے داخل ہوئیے نبی علیہ السلام نے فرمایا لا يدخل الجنت قاطعن اے میری امت دے لوگو جیڑا بندہ قطع تعلق اختیار کردا ہے او کدی بھی اللہ دی جنت دے اندر نہیں جائے گا اگلی حدیث ترمذی دی صحیح سند دے نال تواڈے روح کنڈے کھڑے ہو جان میرے تواڈے مصطفیٰ نے فرمایا دو گناہ ایسے نے دو گناہ ایسے جنہ دی سزا اللہ بندے نو دنیا وچ ہی دے دیندے نے اللہ اکبر آخرت نو تے ہونی ہے اللہ ان دی سزا دنیا چ بھی دے دیندے نے دنیا چ بھی نبی علیہ السلام نے فرمایا دو ایسے گناہ دو ایسے جرم نے جنہ دی سزا اللہ مالک العلام دنیا چی دے دیندے نے پہلا گناہ بغاوت جڑا بندہ بغاوت کردا ہے دوسرا گناہ جڑا بندہ قطع تعلقی اختیار کردا ہے دور ہو رہے ہے قطع تعلق اختیار کرنے والا بغاوت اختیار کرنے والا میرے آقا فرماندے نے ایسے جرم نے جن دی سزا اللہ دنیا چی دے دیندا رب دنیا چی انہوں پکڑ لیندا ڈاری کوئی نہیں سانو آخرت نو تے ہونی ہے میرے پیغمبر نے فرمایا دنیا اندر ہی ان دی سزا مل جاندی ہے جیڑا بندہ قطع تعلق اختیار کردا ہے اگلی حدیث مسلم دی سنو تے میں گل کلوز کراں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہفتے دے اندر دو دن ایسے کہ بندیاں دے اعمال اللہ دے ہاں پیش کیتے جاندے نے ایک دن سوموار دا تے دوجا دن جمعرات دا اے دو دناں دے اندر بندیاں دے اعمال اللہ دیاں پیش کیتے جاندے نے تے اگلی گل میرے پیغمبر نے فرمایا اللہ ہر مسلمان نو معاف کر دیندا ہے سوائے مشرک تو اللہ ہر مسلمان نو معاف کر دیندا ہے لیکن دو بد نصیب ایسے رب انہاں نو معاف نہیں جے کردا اور سونے او دل نرم کر کے بوونا اور میرے ویرو تواڈے آن نو سلام ہے تواڈے سنن نو سلام ہے لیکن ذرا گلاں سنو نا سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آقا فرماندے نے ایسا دو بندے اللہ انہاں نو معاف نہیں کردا جس دن اللہ سب نو معاف کر دے گا انہاں نو معاف نہیں کرے گا انہاں دا گناہ کیے انہاں دا جرم کیے میرے آقا فرماندے نے الا کانت بینہ و بین اخیہ شہنا فیقال انذروا ہذین حتی یستلیا اے دو ایسے بد نصیب جڑے دنیا دے اندر آپس دے اندر لڑے نے انہاں دے دلاں چ کوڑ ہے ناراضگی ہے بلاندے نہیں نفرتاں نے ناراضگی آپ فرماندے نے اللہ معاف نہیں کرے گا رب نہ معاف کرے گا نہ جنتاں عطا کرے گا صحابہ پریشان سونیا خلاصی کیویں ملے گی
آقا رہائی کیویں ملے گی؟ ایسے بندے جنہوں اللہ نے معاف نہیں کرنا تے سونے اور خلاصی کیویں ملے گی، رہائی کیویں ملے گی؟ میرے پیغمبر نے فرمایا اوندا ایک ہی حل ہے، اگر یہ چاہتے نے اللہ معاف کر دے، رب گناہ بھی معاف کر دے، اللہ جنتاں بھی عطا کر دے، اوندا ایک ہی حل ہے، حتی یستلہا، آپس اندر سلو کرنا انہاں دا کم ہے، ناراضگیاں ختم کر لین، قدورتاں ختم کر لین، کینے ختم کرنا انہاں دا کم ہے، آپس دے اندر سلو کر لین، یا معاف کر دین یا معافیاں منگ لین، سلو کرنا انہاں دا کم ہے، رب معاف بھی کر دے گا، اللہ جنتاں دے داخلے بھی عطا کر دے گا۔ جے معاف نہیں کرو گے نمازاں لے جاؤ، حج عمرے لے جاؤ، پاویں الحاج لگا کے دنیا تے ٹر جا، جے دل وچ کوڑ ہے نا رب معاف نہیں کرے گا۔ اے بات میرے محمد دی صلی اللہ علیہ وسلم۔ اگلی حدیث ابو داؤد دی سنو، اس تو بھی دردناک، بخاری دی شرط ہے، صحیح روایت، سندن صحیح روایت۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کیا فرمایا؟ 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے گل مکائیے۔ آقا فرماندے نے لا یحل للمسلمین، ایک روایت دے الفاظ لا یحل للرجل ان یحجر اخاه فوق ثلاث فمن حجر فوق ثلاث فمات دخل النار۔ نبی علیہ السلام نے فرمایا کسی مسلمان واسطے جائز نہیں کہ 3 دن تو زیادہ اپنے مسلمان نہ ناراض رہے۔ کنے دن تو زیادہ؟ بول کے کنے دن تو زیادہ؟ سانو تے سالاں سال گزر گئے۔ اچھا کئی یہ سوال کر سکتے ہیں، کئی بہتے بھی پڑھے ہوندے نا، اے مولوی جی پھر حدیث تو 3 دن تے جائز ہے نا، بندہ 3 دن لو میں 3 دن ناراض رہاں گا، چوتھے دن سلو کر لاں گا۔ نہیں بھائی، حدیث نو سمجھو، حدیث دا مذاق نہ بناؤ۔ 3 دن حدیث نے ایک ہدف ٹارگٹ دیتا ہے، ورنہ ناراضگی تے ایک پل دی جائز نہیں۔ یہ 3 دن تے ایک ہدف دیتا ہے، ناراضگی ویسے ایک پل دی جائز نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا 3 دن تو زیادہ کسی مسلمان واسطے جائز نہیں، اور مرد ہے یا عورت ہے کسی مسلمان واسطے جائز نہیں کہ 3 دن تو زیادہ ناراض رہے۔ حدیث دے اگلے الفاظ فمن حجر فوق ثلاث فمات دخل النار، ایسا بندہ 3 دن گزر گئے نے، نہ معاف کر رہا نہ معافیاں منگ رہا ہے، 3 دن گزر گئے نہ معاف کر رہا نہ معافیاں منگ رہا ہے، اسے حالت اندر نو موت آ گئی۔ موت دا تے پتہ نہیں نا کدوں بھی آ گئی، لمحہ بھر موقع نہیں لبنا۔ 3 دن گزر گئے، موت آ گئی، ناراضگی لے کے قبری چلا گیا، ناراضگی لے کے دنیا تو ٹر گیا، ناراضگی لے کے دنیا تو ٹر گیا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا نہ اے معاف کر رہا تے نہ معافیاں منگ رہا ہے۔ او 2 ہی صورت ہے نا میرے بھائیو، اگر تسی کسے تے ظلم کیتا ہے تے معافی مانگ لو، جے تہاڈے تے کسے نے ظلم کیتا تے رب واسطے معاف کر دیو، رب بیڑا پار کر دے گا۔ اسی تے انا دے مسئلے بنا لینے نا، مولوی جی نہیں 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 انہیں میرے نال بڑی زیادتی، ہن مر جائیے جے زیادتی کیتی ہے، انسان ہے یار، غلطی ہو جاندی ہے، لیکن اگے اللہ نے حل بھی تے نکالے نے نا، نبی علیہ السلام نے حل بھی دسے۔ اچھا نبی علیہ السلام تے کنا ظلم ہویا ہے؟ اور میرے پیغمبر دی بیٹی، بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، انہاں نو قتل کرن والے، شہید کرن والے، اور میرے پیغمبر نے تے اپنی بیٹی دے قاتل نو معاف کر دیتا ہے۔ تو نکیاں نکیاں گلاں تے قدورتاں لے کے پھر رہے ہیں۔ میرے پیغمبر نے تے بڑے بڑے دشمنوں نو معاف کر دیتا، اسی اس نبی دا کلمہ نہیں پڑھیا تے ساڈے کئی بابے ہی بڑے ڈاڈے نے، جاندیاں جاندیاں بھی نا پتراں نو بلاؤ، پترو میں جے مر گیا نا تے فلاں رشتہ دار میری دلیس تے بھی نہ چڑھے، یعنی نرا بابا بڑا وڈا تمغہ لے کے جا، فلاں رشتہ دار میری دلیس تے بھی نہ چڑھے، پترو میں مر گیا فلاں رشتہ دار میری چارپائی نو کندھا بھی نہ دے، واہ بابا بڑا تمغہ لے کے جا رہے، جاندیاں جاندیاں بھی کوڑ لے کے جائی جا رہے ہیں۔ سانو ڈر ہی نہیں، یعنی اسی اتنے نہ ڈر ہو گئے کہ قریب الموت بھی معاف کرنے تیار نہیں، قریب الموت بھی معافی منگن نو
تیار نہیں. نبی علیہ السلام نے فرمایا فمن حجر فوق ثلاثین فمات, ایسا بندہ 3 دن گزر گئے نہ معاف کر رہے ہیں نہ معافیاں مانگ رہے ہیں, اسی حالت اندر انہوں موت آ گئی. اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ کل من علیہا فان کل نفس ذائقۃ الموت. اللہ ذوالجلال دا قرآن ہے, ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے, جو آیا ہے انہیں جانا ہی جانا ہے. اپنی موت دی تیاری کر لو, قبر دی تیاری کر لو. میرے پیغمبر فرماندے نے 3 دن گزر گئے نہ معاف کر رہے ہیں نہ معافیاں مانگ رہے ہیں. فمن حجر فوق ثلاثین فمات, 3 دن گزر گئے نہ معاف کر رہے ہیں نہ معافیاں مانگ رہے ہیں. ملک الموت آیا ہے, ان دی روح پرواز ہو گئی, کوڑ لے کے قبری چلا گیا, ناراضگی لے کے قبری چلا گیا ہے, حسد لے کے قبری چلا گیا ہے, کینہ لے کے قبری چلا گیا. میرے پیغمبر نے فرمایا جیڑا ناراضگی لے کے قبر اندر چلا گیا, رہون دے باسیا ذرا کن کھول میرے ویرا, خدا را اپنے اندر نرمی پیدا کر لے. آقا فرماندے نے, میرے تواڈے پیرو مرشد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فمن حجر فوق ثلاثین فمات دخل النار, جڑا بندہ ناراضگی لے کے قبر اندر چلا گیا, حسد تے بغض لے کے قبر اندر چلا گیا, او اللہ دی جہنم دا ایندھن بن جائے گا. اللہم لا تجعلنا منہم, اللہ سانو انہاں بد نصیباں تو محفوظ فرمائے. پھر کی موڑ جنت چاہی دیئے کہ نہیں؟ او بولو, اور چاہتے ہو کہ اللہ جنتاں عطا کرے, پھر آئندہ تو عہد کرو گے کوئی رشتہ دار کوئی بھائی کوئی بھینا بھرا ناراض نے تے اسی اللہ واسطے یا معاف کر دیاں گے یا معافی منگاں گے. چکو ہاتھ پتہ لگ جاندہ ہے انشاءاللہ. اور میرے بھائیو یاد رکھو, اے گل یاد رکھو, جزاکم اللہ, یاد جیڑا بندہ نا اللہ واسطے کسی نو معاف کر دے گا جھک جائے گا. اچھا مینو یہ دسو دلاں تے قبضے کس ذات دے نے؟ اللہ دے نے نا. دلاں تے قبضے اللہ دے ذات. جیڑا بندہ رب نو راضی کرنے واسطے نیواں ہو جائے گا, اپنے آپ نو جھکائے گا, اپنے اندر عاجزی پیدا کرے گا, رب کعبہ دی قسمیں جڑا رب نو راضی کرنے واسطے اپنے آپ نو جھکائے گا, میرا رب نو اونا ہی چمکائے گا, میرا رب اونیاں عزتاں ودائے گا. اسے واسطے میرے دوستوں معاف کر دینا ہے یا معافیاں منگنیاں نے, صلہ رحمی کرنا ضروری ورنہ ناکام ہو جاواں گے. صلہ رحمی کران گے جنتاں حاصل کر جاواں گے. قرآن نے پھر سچ کیا ہے, آواز ہم دیئے ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. میرے بھائیو اللہ چمکا دے گا انہوں جڑا اپنے دلان اندر نرمی پیدا کرے گا. اللہ سبحانہ و تعالی سنیا سنایا اللہ اپنے دربار اندر قبول فرمایا. بھائی نے اگے بھی مینوں کہا سی, میں بھائی شفیق الرحمان کول ماہانہ درس ہوندا ہے جامعہ البدر نظام پورے دے اندر, ہون بھی درس ہے اور عمرے دا ٹکٹ بھی ہے ماشاءاللہ. شفیق صاحب کیڑی تاریخ ہے جی؟ 12 نو درس قرآن حویلی نظام پورا, تسی سب نے جانا ہے ماشاءاللہ, سب نے جانا ہے حویلی نظام پورا. بھائی شفیق الرحمان جامعہ البدر مین روڈ جو راجہ جنگ نو جاندی ہے قصور والی سڑک حویلی نظام پورے دے اندر, اوتھے ایک عمرے دا ٹکٹ بھی ہے انشاءاللہ العزیز. قرآن اندازی نال اپنی فوٹو کاپیاں لے آنیاں نے انشاءاللہ, میں گنہگار بیان کراں گا. اللہ سبحانہ و تعالی اپنے دربار اندر قبول فرمائے. 16 نومبر بروز ہفتہ بعد نماز عشاء جامعہ مسجد صدیق اکبر ریونڈ پنڈ دے اندر یہ عظیم الشان ختم نبوت کانفرنس ہو رہی ہے اللہ دے فضل و رحمت دے نال. میرے بڑے پیارے برادر حضرت مولانا حافظ طارق محمود ربانی حفظہ اللہ تشریف فرما نے بڑی عظیم کانفرنس کرا رہے ہیں 16 نومبر بروز ہفتہ عشاء دی نماز تو بعد, جس دے اندر حضرت مولانا اسماعیل عتیق صاحب, حضرت مولانا احمد حسن ساجد صاحب, حضرت مولانا شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی
بانی حضرت علامہ معتصم الہی ظہیر صاحب اور دیگر علماء کرام خطاب فرمان گے 16 نومبر نو سارے دوستاں نے جانا ہے تے اے دعا کروائیے اس تو پہلے اے قاری صاحب نے اگے بھی مینوں شعر دا کہا سی میں نہ پڑھ سکیا اے 2 شعر سن لو او بھی اللہ دی توحید تے نے اللہ سبحانہ و تعالی میری تہاڈی حاضری قبول فرمائے دم دم میرا خدا اے ہر دم میرا خدا اے دم دم میرا خدا اے ہر دم میرا خدا اے مشکل دی ہر گھڑی وچ مشکل کشا خدا اے دم دم میرا خدا اے ہر دم میرا خدا اے ہو کے خدا دا بندہ منگا میں کیوں کسے تو ہو کے خدا دا بندہ منگا میں کیوں کسے تو ہر ویلے ہر دا کردہ ہر ویلے ہر دا کردہ ہر کم میرا خدا اے دم دم میرا خدا اے ہر دم میرا خدا اے جدو اسماعیل اپنی رگڑی زمین تے ایڑی پتھرا تو جاری کردہ پتھرا تو جاری کردہ زمزم میرا خدا اے دم دم میرا خدا اے ہر دم میرا خدا اے مشکل دی ہر گھڑی وچ مشکل کشا خدا اے زندگی باقی حیات باقی گھنٹے تو زیادہ بیان ہو گیا ہے اللہ مالک العلام اس مرکز نو آباد فرمائے اور بڑے اہتمام دے نال الحمدللہ کھوج پروگرام جو کہ ماہانہ ہو رہا ہے مرکزی جامعہ مسجد مین بازار ریونڈ والے دی طرفوں اللہ سبحانہ و تعالی میری دعا ہے تمام انتظامیہ دے مال و جان چ برکت فرمائے اس مرکز نو اللہ تا قیامت آباد فرمائے اس مرکز نو اہل علاقہ واسطے اللہ ہدایت دا مرکز بنائے اور ایتھے ادارہ بھی ہے شعبہ حفظ بھی ہے جو اساتذہ پڑھا رہے ہیں جو امام خطیب اللہ مال و جان چ برکتاں نازل فرمائے اور جتنے اس مارکیٹ اندر رہنے والے جتنے سامعین مقامی طور تو یا گرد و نواح تو آئے میں مسافر دی دعا اللہ سب تے راضی ہو جا اللہ سب تے خوش ہو جا اللہ ساڈے اندر نرمی پیدا فرمائے اللہ ساڈے اندر عاجزی پیدا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین دعا کروانی جی دعا کرو جی بیماراں واسطے فوج شدگان واسطے بالخصوص بابا جی یا خان صاحب جو اس مسجد دے سرپرستن اے پچھلے دن اندر وفات پا گئے اللہ انہاں دی بخشش فرمائے یا رب لک الحمد کما ينبغي لجلالک وجهک وعظیم سلطانک لا الہ الا اللہ وحدہ لا شریک له له الملک وله الحمد وعلى كل شيء قدیر لا الہ الا انت سبحانک انا كنا من الظالمین اللهم صل علی محمد وعلى ال محمد کما صلیت علی ابراہیم وعلى ال ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلى آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اللہم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم اے میرے اللہ جتنے مسلمان بیمار سے تے کاملہ نصیب
نصیب فرما۔ اللہ کئی ایسے بیمار ہسپتال اندر زیر علاج، اللہ ایسے دائمی مریضاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ جنہ دے عزیز و اقارب فوت ہو گئے قبرہ منور فرما، بالخصوص بابا جی یا خان، اللہ انہ دے درجات بلند فرما، اللہ انہ دے دینی خدمات نو قبول فرما، لواحقین نو صبر جمیل عطا فرما۔ اللہ جتنے سامعین تے سامعات اللہ جنہ دے عزیز و اقارب فوت ہو گئے، کئیاں دے ماپے فوت ہو گئے، کئیاں دے پین پائی تے اولاداں فوت ہو گئیاں، اللہ تمام دی بخشش فرما، اللہ تمام دے درجات بلند فرما، اللہ اس مرکز نو تا قیامت آباد فرما، اللہ آباد کرن والیاں دے گھراں نو آباد فرما۔ میرے اللہ انہاں بزرگاں دوستاں بچیاں ماما بہنا بڑی عاجزین کے ساری نال بیان سنے ہے، اللہ تیری رضا دے طالباں، اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اللہ سے تیری رحمت دے طالب، اللہ ساڈیاں جولیاں اپنی رحمت نال مالا مال فرما، اللہ جن مقروض نے قرض ادا فرما، میرے اللہ جتنے دکھی نے دکھ دور فرما، اے میرے اللہ جتنے پریشان نے پریشانیاں رفع فرما، اللہ جنہ کو اپنے مکان نہیں مکان نصیب فرما، اللہ جنہ کو کاروبار نہیں اچھا روزگار نصیب فرما، اللہ جنہ میریاں بہنہ کو اولاد نہیں نیک سال اولاد نصیب فرما، اللہ بے اولادیاں نو نیک سال اولاد نصیب فرما، میرے اللہ جنہ نو اولاد دیتی ہے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ کئی والدین اپنیاں بچیاں دے رشتیاں تو پریشان، اے اللہ انہاں بہنہ دے مقدر سونے بنا، اللہ انہاں بہنہ نو اچھے کر نصیب فرما، اللہ بیٹیاں عطا کرن والی تیری ذات ہے، اے میرے اللہ والدین اولاداں دی ازمائش تو محفوظ فرما، اللہ اولاداں دے دکھ ماپیاں نو قبری لے جاندے نے، میرے اللہ اولاداں دے دکھاں تو ماپیاں نو محفوظ فرما، اللہ جنہاں نو اولاد دیتی ہے نیک سالے بنا دیندار بنا، میرے اللہ جنہاں کو اولاد نہیں اولاد نصیب فرما، اے میرے اللہ جتنے دکھی دکھ دور فرما، اے اللہ جو آپس دے اندر لڑے جھگڑے نے میرے مولا سلو نصیب فرما، اللہ رشتہ داراں نال پیار تے محبت نصیب فرما، اللہ اگر آپس اندر کوئی جھگڑے نے لڑے نے اللہ دل اندر نرمیاں پیدا فرما، اللہ قیامت والے دن اپنے محبوب دے حوض کوثر نصیب فرما، اللہ محشر دا میدان بڑھائی سکتے اللہ تیاریاں نصیب فرما، شاہ قیامت والے دن دیاں سختیاں تو محفوظ فرما، اللہ جتے کوئی کم نہیں ہونا میرے اللہ تو ساڈا مددگار بن جا، اللہ دنیا بھی سونی بنا آخرت بھی سونی بنا، اج دے پروگرام نو ساڈے واسطے ذریعہ نجات بنا، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔